آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، سب تو اول چار صحابہ، رضی اللہ دا تمغہ لے گئے، رضی اللہ دا تمغہ لے گئے ہن عالم یار صحابہ، آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، مسجد نبوی دا منظر ہے، آقا نال صدیق عمر ہے۔ نعرہ تکبیر، شان صحابہ، مقام صحابہ، شان سیدنا صدیق اکبر، نعرہ تکبیر۔ کتھوں آواز اچھا لک کے بیٹھے چاچے دے پیچھو اکابرین دے پیچھو لکے بیٹھے ہاں آدھے نا وڈے دے پیچھو لوگ کھڑو دے والا بات چوئے ساتھ میں تا کلی کل کے میں پتھن کتھوں درود شریف۔ آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، مسجد نبوی دا منظر ہے، آقا نال صدیق عمر ہے، مسجد نبوی دا منظر ہے، آقا نال صدیق عمر ہے، ہاتھ نپ کے فرمایا آقا، ہاتھ نپ کے فرمایا آقا دیکھو میرے یار صحابہ، آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، مال فدا ہے جان فدا ہے، عزت شہرت شان فدا ہے، مال فدا ہے جان فدا ہے، عزت شہرت شان فدا ہے، سن فرمان محمد عربی، سن فرمان محمد عربی، کر دے نہیں انکار صحابہ، آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، نعرہ توحید لگا کے دین نبی دا جھنڈا چاکے، نعرہ توحید لگا کے دین نبی دا جھنڈا چاکے، نعرہ توحید لگا کے دین نبی دا جھنڈا چاکے، جنگل سے گرا پانی دریا، جنگل سے گرا پانی دریا، ہر شے کر گئے پار صحابہ، آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، رضی اللہ دا تمغہ لے گئے ہن عالم یار صحابہ، آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، فخر کون و مکان صحابہ، بعد نبی سلطان صحابہ، فخر کون و مکان صحابہ، بعد نبی سلطان صحابہ، فخر کون و مکان صحابہ، بعد نبی سلطان صحابہ، ان ساڑی جد جان صحابہ، ان ساڑی جد جان صحابہ، دل دا چین قرار صحابہ، آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ، جی میں قرآن دے پارے حقن، چندر دے نال ستارے حقن، حق ہندیا کہنا یہ مثال اور کہندی مثال ہے اگلا شیء، جی میں قرآن دے پارے حقن، چندر دے نال ستارے حقن، جی میں قرآن دے پارے حقن، چندر دے نال ستارے حقن، ای میں اسامہ سارے حقن، ای میں اسامہ سارے حقن، 1,24,000 صحابہ، آقا دے
سب تو اول چار صحابہ آقا دے دلدار صحابہ سب تو اول چار صحابہ رضی اللہ تعالی